بسم الله الرحمن الرحيم. حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے اپنی مسند دے اندر حضرت سیدنا محمد بن ابو امیرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ کولوں روایت کیتا ہے، آپ ارشاد فرماندے نیں، لو أن عبدا خر على وجهه من يوم ولد إلى أن يموت هرما في طاعة الله لاحتقره ذلك اليوم ولود أنه رد إلى الدنيا كيما يزداد من الأجر والثواب۔ حضرت محمد بن ابو امیرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے انہاں کلمات دا مفہوم اور اس دے مطابق عنوان ایہہ بندا ہے، قیامت والے دن نیکیاں حقیر معلوم ہوں گی۔ یعنی بندہ جس وقت قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ دی طرفوں ملنے والے عظیم ثواب اور دائمی نعمتاں نوں ویکھے گا تے اپنی زندگی بھر دی عبادات اور نیکیاں نوں تھوڑا معلوم کرے گا، حقیر سمجھے گا۔ حضرت محمد بن ابو امیرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اگر بالفرض کوئی بندہ اپنی پیدائش والے دن توں لے کے بوڑھا ہو کر فوت ہونے تک اللہ تعالیٰ دی فرمانبرداری دے اندر اپنے چہرے دے بل گریا رہوے، یعنی عبادات دے اندر مشغول اور مصروف رہوے، تے قیامت والے دن اوہنوں عمر بھر دی عبادت نوں معمولی سمجھے گا اور خواہش کرے گا، تمنا کرے گا۔ ولود أنه رد إلى الدنيا، کہ اوہنوں دوبارہ دنیا دے اندر بھیجیا جائے۔ كيما يزداد من الأجر والثواب، تاکہ اوہ دوبارہ دنیا دے اندر آ کے مزید عبادت کر کے اپنے اجر و ثواب دے اندر اضافہ کر لوے۔ اس حدیث پاک توں معلوم ہوندا ہے کہ بندہ جتنی وی عبادت کر لوے، چاہے زندگی بھر نیکیاں دے اندر مصروف رہوے، کدی وی اوہنے نفس دی پیروی نہ کیتی ہووے، قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ دی طرفوں اوہنوں ملنے والے اجر و ثواب اور دائمی نعمتاں نوں دیکھ کے اپنی زندگی بھر دی عبادات انہاں نوں معمولی سمجھ کے نیکیاں ودھانے واسطے دنیا وچ لوٹنے دی تمنا کرے گا۔ اس حدیث پاک دے اندر سانوں ایہہ ترغیب اور شوق دلایا گیا ہے کہ دنیا چ سانوں زیادہ توں زیادہ نیکیاں کرنیاں چاہیدیاں نیں، کیونکہ دنیا دی زندگی اک واری ملنی ہے، دوبارہ نہیں ملنی۔ کسے انسان نے وی موت توں بعد دنیا دی زندگی دی طرف لوٹ کے آنا نہیں ہے۔ اک ہور حدیث پاک وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ليس يتحسر أهل الجنة على شيء إلا على ساعة مرت بهم لم يذكروا الله فيها، أو كما قال عليه الصلاة والسلام، کہ قیامت والے دن جنتی شخص نوں، کیہڑے شخص نوں؟ جنتی شخص نوں، اور کسے وی شے تے حسرت نہیں ہوئے گی، جیہڑی حسرت اوہنوں اس گھڑی تے ہوئے گی جیہڑی اوہنے دنیا دے اندر رہ کے اللہ دے ذکر توں بغیر گزار لئی اے، اللہ دی یاد توں بغیر گزار لئی اے۔ کیونکہ جنت دے اندر پہنچن دے باوجود جس وقت دیکھے گا کہ میرے توں فلاں شخص دا درجہ اوپر ہے جنت دے اندر، کہ اوہنوں میرے نالوں زیادہ جنت دیاں نعمتاں اور مقام عطا کیتا گیا ہے، تے اوہ سوچے گا کہ اس نے فلاں نیکی وی کر لئی سی تے میرے کولوں نہیں ہوئی سی۔ تے اوہ تمنا کرے گا اور افسوس وی کرے گا، کاش کہ میں جنت دے اندر فلاں گھڑی جیہڑی اللہ دی یاد توں بغیر گزاری سی، اس نوں میں گزاریا نہ ہوندا۔ مطلب کی اے کہ انسان نوں اپنی زندگی دا اک اک لمحہ قیمتی سمجھنا چاہیدا ہے اور اللہ رسول دے احکامات دے مطابق گزارنا چاہیدا ہے، کیونکہ بندہ مومن دی زندگی دا مقصد وی ایہی ہے کہ اللہ تبارک و تعالیٰ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نوں راضی کرنا۔ اگر بندہ راضی نہیں کر سکیا تے اوہ اپنی زندگی دا مقصد وی نہیں پا سکیا۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔